اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی رسول الکریم ابی القاسم محمد صلوات نجاف کنو ٹر آیا بچڑا تیری جنگ دا منصف تھی کہ علی فرمیندن میں بھی بہوں جنگ کیتے ہن بلا کیتن پانی پی کے میں نو کرا میں بھی بہوں جنگ کیتے ہیں نا بلا کیتن پانی پی کے ہو پیا تصاوی مرینے ہائیو کندیاں تے ہو دریائی تو بون نزدیکے او میں دل اپنے ویچ وزان کیتا ہے ہو تیری جنگ دا شان ودھی کہ میں نو کرا ہو میں دل اپنے ویچ وزان کیتا ہے تیری جنگ دا شان ودھی کے ہو ماتمیوں جوانوں اے گل امیر المومنین کیتی ہے کرو سوال ذاکر حسین دا المال عباس جواب دیتا یا کوئی نا عباس رو کے فرمیندے حضور تے میری جنگ وچ بابا ہائی فارق زمین اسمان دا ہو توڑی احمد آن رکاب نہ پے ہو جڑا توں گھوڑے توں لہندا ہون جنہ ماتم کرنے عباس رو کے آدھے او حضور کو وچ ہو جنگا دے بابا ہو کوئی فکر نہیں حرماندہ او میرے نال حضور دیاں ہنوا ایو دارد ویندہ بسم اللہ میں نو کراں او حضور کو بچا او جنگا دے بابا او کوئی فکر نہیں او حرماندہ او میرے نال حضور دیاں ہنوا ایو دارد ویندہ بسم اللہ سیدہ راضی ہوئے سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ویکھو اس ویلے بے کے اپنے کو کوئی نہیں روندہ آج اون مظلوم امام دا جنازہ ہے جندیاں وطن تے 18 دھیاں 19 پتر جنازہ چاون والے منڈی دے مزدور ہیں بہت اوکھی اجازت ملیے کربلا دے جگ جرنیل نو ماما دیاں جھولیاں تو ذکر سنن لگے ہو توڑے کو لو پوچھ دا عباس چاندہ ہا جو میں جیندہ ہواں تے اکبر کو سانگ لگ ونجے عباس چاندہ ہا
جو مائی جیندہ ہوا کتا قاسم دی لاش تے گھوڑے بھاج ونجن نہ ہر شہید تو پہلے آندہ قدمہ تے ہاتھ لا کے فرماوے اکبر دا بابا پتر بچا گھن نوکر کٹور تے حسین بادشاہ بھیرا دی پیشانی چوم کے ہکا گل کرے عباس تیکو تمہیں ٹوراں تے میکو کون ٹورے سی عباس تیکو تمہیں چاواں تے میکو کون چیسی فرماوے نا عباس تو کھڑیں تا میڈیاں بھیناں دے حوصلے بلندن عباس تو کھڑیں تا اے جنگ ہوندی پئیے فرماوے نا عباس جڑا تو نہ ہو سیں اے جنگ موکوے سی کوئی کمینہ میڈیاں دھیاں دے کنہیں چو دور لہے سی کوئی کمینہ میڈیاں بھیناں دے سراں تو چادرہ لہے سی فرماوے نا عباس تو میری فوج دا جرنے لیں دا محرم دنی این دوپہراں تے ہا عباس مولا دا گزر اپنے خیام دے باہروں ہو جائے عباس دا حرم فضل دی ماں پتر دی پیشانی چمکیا دی پئیے فضل لگا ون میدان بھاویں کہیں دشمن کو لوں پوچھنا پوی پوچھ آ نجف درا اسا ہون این کافلے چ رہن جوگے نا او جوانوں ماتمیوں ایک گل عباس سنی عباس کو زندگی دیاں سوچاں بھول گئیاں قدم رک گئے خیمے دے اندر ہے فرمیندن میرے جیندے تے وطن بی بی آدھی عباس تو میری تسلی کرا سکتے ہیں جو تو جیندہ ہیں فرمیندن میں جیندہ نا جو تھرے نال بولیندہ کھڑا بی بی آدھی بے شک وارث بولنا چلنا زندگی دی علامت ہے اللہ دے نا تے دسا دریاواں دا پانی دی مالکہ کونے فرمیندن میرے مرشد حسین دی ماں بی بی آدھی وقت میری تسلی کرا من دریاتے تسیاں کہندیاں دھیاں بیٹھی ہیں فرمیندن بڑی کوشش کیتی ہے اجازت نہیں ملی بی بی آدھی تو اپنے سردار دے کول رہی ہیں تو خوش رہی ہو سیں جڑے میڈے تے پار گزرین نا قیامت تو گھٹ نین فرمیندن کیا بنی ہے بی بی آدھی تیری عزت دی قسم ہے ایک دفعہ نہیں 9 دفعہ حسین دی دھی خالی وال گئی ہے بی بی آدھی خالی جام چاپ کے خیمہ دے در تے آکے ہکا گل کریں دی ای چاچی اجا چاچا نہیں آیا بی بی آدھی تیری عزت دی قسم ہے میں 9 دفعہ تا خالی ولائیے جدہ 11ویں دفعہ آئیے میرے کول ہور بہانہ نہیں بی بی آدھی میں قرآن پڑھنا شروع کیتے بی بی آدھی تیری عزت دی قسم ہے 11 سپارے متواتر پڑھیں حسین دی دھی چپ کر کے سنیں ہون جنہ ماتم کرنے بی بی آدھی عباس میں 12واں سپارہ پڑھن لگیاں میرے نال نہیں بولی اسمان آلے پاسے منہ کر کے آدھیے میڈا اللہ شالا غریب کوئی نہ ہوئے مرحبا مرحبا میڈا اللہ شالا غریب کوئی نہ ہوئے او ماتمیوں یہ گلن پہیاں ہوں دیئیں جو وقت وین ہے چاچی اجا چاچا نہیں آیا عباس فرمیندن سردار دی دھی نوکر حاضر رہی بی بی آدھی چاچا نوکری سرداری علی دعوے بادج کریں اللہ دے نا تے دسا پانی اوملے گھنا سے جڑا میڈا بھیرا ماروے سی فرمیندن سردار دی دی تیرے بابے دو میں نا تیرا بابا کھنڈ چکریں دے تے ہکا گل کریں دے عباس تے کو تمہیں ٹوراں تے میں کو کون ٹورے سی فرمیندن حسین دی دی اجازت تو گھنارے مشک تو پوا نوکر دوا دائی پانی گھن آساں تا آساں نتا ہر شہید دی لاش آسی تدے چاچے دی لاش ہی نہیں آونی بی بی آدھی چاچا تیرا قد درازے میرا قد چھوٹے چاچا میں تے کو مشک کی میں پواما فرمیندن سردار دی دی تو مشک پکڑ جھکن دے طریقے میں کو ماں ڈس گئی آئی او جوانوں ماتمیوں حسین دی دھی مشک پکڑیے حسین دی دھی مشک پڑیے عباس جھکنا شروع کیتا ہے بابی اوری پڑھ دیوں یعنی اتنا جھکے جھکدا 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 جتھا حسین دی دھی دے پیر ہیں عباس اتھائیں سر رکھے جی میں منظر عباس دٹھے حسین دٹھے فرمیندن عباس
تڑی وفا تو صدقے ابالی تیاری نہ کریں بھائی اور یہ آگئیں بس میں وین پیا کریں نا مل گئی اجازت 5 شاگرد ہیں 50 ہاتھ ودداہی چڑھاون واسطے آج سجے کھپے دتھیس کوئی شاگرد نظر نہیں آیا میدان دموں کر کے آدھے کن گئیں میرا اکبر جوان سیادہ دے کن گئیں میرا قاسم سیرہ والا ہو جوانوں ماتمیوں 17 شاگردان دینا چاہیں کوئی جواب نہیں آیا 18ویں دا پیا چیندہ کم داویا ہاتھ کو چچ لگائے بی بی آدھیے چڑھا او بھین چڑھا منائی بی بی آدھیے چڑھا او بیوہ بھر جائی چڑھا منائی عباس آدھے میں بھینا کو تو نہیں صدا میں تا لائق شاگرداں کو صدے بی بی آدھیے میں تا ترے لائق شاگردی ماں غازی آدھے کہیں دی مائیں بی بی آدھیے میں قاسم دی ماں تائیں میرے بچڑے دے نامے حقل ماریے میں نیڑے بیٹھی آئیں میں ڈٹھائے میرے بچڑے دا کوئی ٹکڑا کی تھاؤں اٹھے کوئی ٹکڑا کی تھاؤں اٹھے آواز آدھی آئی اماں او میڈا پھرا تکوئے نہیں او میڈے چاچے دا کھاوے لائے او چڑھ نہیں سکدا او میڈے چاچے کو چڑھا او جوانوں ماتمیوں چڑھایا بیوہ بھر جائیے زینتی آئے عباس نہیں لیا سن دے راندے ہو جو پہلے آپ کے قبضہ ہٹائیس قبضہ ہٹین دے لڑکے عباس لڑا نہیں آندھوے کہ آپ ہٹ گئیں کوئی کمی نہ دائیں دا اکبر مارائی وے غازی بدلہ گھنن پیان دے کوئی کمی نہ دے گھوڑے بھجایا وے غازی بدلہ گھنن پیان دے جوانوں غازی کہنو کچھ نہیں آدھا ایک کمی نہ ٹریا آدھا اے ہاتھ بنوائی ودائے او مارو اور جنہ ماتم کرنا ہے جوان طرف بندے ودے مرین دین غازی کہنو کچھ نہیں آدھا میدان دمو کریں دے آدھا اکبر دا بابا او میں تک کہنو کچھ نہیں آدھا او شالاؤں کو کوئی نہ ماری میں نو کراں آدھا اکبر دا بابا او میں تک نو کچھ نہیں آدھا او شالاؤں کو کوئی نہ ماری او جوانوں ماتمیوں لڑدہ ودہا ایک کمینے وار کی تے عباس دا سجا بازو کلم تھے عباس کوئی پرواہ نہیں کی تھی بے کمینے وار کی تے کھبا بازو کلم تھے عباس کوئی پرواہ نہیں کی تھی بازو کلم ہو گئے عباس پرواہ نہیں کی تھی ڈھا نکلیے ہوں ویلے جدہ مشک تیر لگے او پانی ویٹیندہ رہے عباس تور رے درے آدھے میں کو پاسے او گین ون گھوڑا او جتے ہو وے حجوں مسیپادا او میں کو زین تلاندہ او بین با زوان دیوا او نہ ویکھے چان زہرہ دا جڑے اجائی ماتم نہیں کر سکے حسین دی کیڑی حالت ہے آدھے میں تو دور نہ بنا او نیمی ٹور سکدا او جو کہ کمر گری بدی گئی ہے او میں جیدہ نہیں سامن محترم زیب ممبر ہیں 25 رجب کے آخری مدعا آل محمد ذاکر علیہ و مصور غم شہنشاہ فضل مسیف جناب غلام عباس میسن صاحب باواز بلند تر صلوات
تمام مومنین مومنات جڑے ہی ٹائم آ کے بہ گئے ہو اساں تو شکریہ ادا کریں چودہ سال دا بے جرم کہہ دی پتر ڈھیرن جنازہ مزدورہ چاہے تمام مومنین و مومنات گزارش ہے کہ جے تک رسیاں نہ کھلیں صرف منظر دیکھ سو جنازے والے پاسے جے تک رسیاں نہ کھلن او تک نوے سو انشاءاللہ تساں تسلی نال زیارت کرائے میں دعا کریں تساں جیڑے بھی مومنین و مومنات ٹرائیو مالک تو زندگیاں دراز کریں مالک حسین بادشاہ آزاداری تو نسلیں آباد و شاد رکھیں مالک حسین بادشاہ میرے بھرا ہے میرا پتر ہے دانش مالک کو بھراواں نال خاندان نال آباد و شاد رکھے یہ جڑا مشن شروع کی تھے مالک حسین بادشاہ آپ وارث ہیں مالک حسین بادشاہ کو مشن کامیاب کریں انشاءاللہ پہلا سال آئی جتنا تھی سکے کوشش کیتی ہے کہ سونے تو سونا کر کے مولا رضا دے بابے دا جنازہ سوہاں حسرت ہے سیدزادیاں دی بابے کو ملن کی تے بھراواں کو میریاں سینی ٹورتا ہے مگر ارمان ہے کہ ایک بھی بابے تائیں نہیں پہنچا دانش تے میں زیارات تے کٹھے ہسے سارے نال ایک سندھ دا مومن آئی ایک جگہ تے گڈی رکیے گڈی چوں لتھے لے کے میرے گاللہ کے رومن لگ گئے میں کیسے خیرتا ہے آدھے یار رولے تا سارے سیدن مگر تو سا کاظمی سادات دا بڑا ارمان ہے جتھے گڈی رکو دیا اتھائی موسیٰ کاظم دے پوتر دفن ہے ایڈا رولی ہے موسیٰ کاظم دی اولاد تو ڈالے دا بڑا ارمان ہے میں بے حد مشکور ہاں انہاں میں اتلیاں دا جنہ ایڈا سونا کر کے غریب دا جنازہ سوہے تُساں سارے پوتر بن کے آئے ہو یہ پردیسی دے جنازے واسطے یہ سارے دھیاں بن کے آئے میں بے حد ممنونہ تحمل نال بیٹھے راسو جے تک رسیاں نہ کھل سن او تک کوئی بھی جنازے والے پاسے نہ ویسی تو سامنے خطاب فرمیسن بہر المصحب زوار غلام عباس میسم بار محمد وآل محمد بلند تر صلوات